ایک مہربان ہے میرا نبی جدی حد کوئی نہیں مسلمان بھائیو ذرا توجہ نال تیرے تے میرے رحمت للعالمین آقا حضرت حلیمہ سعدیہ دی بیٹی توجہ ہے بے حلیمہ سعدیہ دی بیٹی حضرت شیمہ سبق رضی اللہ تعالی عنہا قیدی بنا لیاں گئیاں عورتاں حضرت شیمہ فرما دیا سی قیدن بن گئی جس لئے قیدی بن جاندیاں نے لوکاں پکڑ لیا غلاماں پکڑ لیا ساریاں بیبیاں قیدی ہو جاندیاں نے مسلمانوں ذرا گل سن لئیو بیبیاں قیدی ہو جاندیاں نے حضرت شیمہ فرما دیا نے میں پوچھے او لوگوں کدھر قید کر کے لے کے چلے ہو ایک بولے آئے توانو محمد دی بارگاہ وچ لے کے چلیاں کدھر لے کے جا رہے ہو کدھر سانو قید کر کے لے کے چلے ہو اکھے توانو محمد دی بارگاہ وچ لے کے چلے ہاں حضرت شیمہ جڑیاں نے خوش ہو گئیاں خوش ہو گئیاں نے حضرت شیمہ خوش ہو جاندیاں نے بڑیاں خوش ہو جاندیاں نے لوکاں پوچھے آئے بی بی بڑی راضی ہیں بڑی خوش ہیں تو تے قید ہو گئی ہیں تینو محمد عربی دی بارگاہ وچ لے کے چلے ہاں حضرت شیمہ فرما دیاں نے پھر مینوں کوئی خوف نہیں محمد تے میرا ویرے پھر مینوں کوئی ڈر نہیں کوئی خوف نہیں مینوں محمد کی ہے میرا محمد تے میرا ویر ہے اللہ اکبر کبیرہ کیا کہنے نے تے جدو حضور دی بارگاہ پیش کیتا گیا نا ایک کوئی گل پھڑی محمد میرا ویر ہے سارے بولو ذرا سبحان اللہ محمد میرا ویر ہے محمد میرا ویر ہے محمد میرا ویر ہے مسلمانوں میرے تے تیرے نبی دی بارگاہ دے اندر رکا چلا جاندا ہے پیغام چلا جاندا ہے حامیم دے کنڈل والیا سونیا ایک بی بی ہے ناؤ دا شیمہ ہے سونیا قیدن بن کے آئیے تے کہیں دیئے محمد میرا ویر ہے حضور نے فرمایا پیش کرو پیش کرو پیش کر دیتا گیا امام الانبیاء دے سامنے حضرت بی بی شیمہ کھڑیاں ہو جاندیاں نے بولو سبحان اللہ او بی بی شیمہ جس والے تیرے تے میرے رحمت للعالمین آقا دے سامنے کھڑیاں ہو جاندیاں نے میرے آقا نے فرمایا بی بی تو کون ہے اکھے سونیا پینا نو ویر تے نہیں نہ پھل دے مدینے والیا میں تھوانو لوریاں نہیں دیندی رہی میں تھوانو کھڑاندی نہیں رہی میں تھوانو پیار نہیں کردی رہی میرے حضور نے فرمایا اور کوئی دلیل اور بھی کوئی دلیل دے یہ سونا چھوٹے جسو چھوٹے جسو تے لوریاں دیندی ساں تے پیار کر دی ساں او میرا گاؤن یاد نہیں جے میرے نبی نے فرمایا کیڑا گاؤن یہ سونے ہاں جدوں لوریاں دے کے گاؤں دی ساں آئے ہائے اچھا بولنے سبحان اللہ جدوں لوریاں دے کے گاتی ہوں دی ساں نالے سلان دی ساں مدینے دیا لاڑے آؤ میں تھانو سلانا پیار کرنا لاڑ کرنا لوریاں دیں دی ساں نالے کہیں دی ساں چڑھیں جوانی نہیں یہ جو نہیں سبحان اللہ کھو درہ وے تو چڑھیں جوانی خیر دی وے تو چڑھیں جوانی جے تے انجی بولنے تے اگئی تھوانو کال اگئی بڑی ہوں دیئے میں نو انج لگتا ہے بیاہ دا دینے سنوال بیاہ ٹوجے پورا پینڈ ویلا پاندے کو پینڈ لوٹ کے لے جے ہیں جی مزید ویلی پینڈ ویلا سبحان اللہ
کیا کہنے نے بھائی اوے اللہ رسول دا واسطہ ہے او جمعہ نہ رکھیا کرو ویاہ والا دن جمعہ نہ رکھیا کرو ہاتھ بن کے عرض کرنا تواڈے اگے ہیں جی جمعہ نہ رکھیا کرو لوکاں دی نماز رہ جاندی ہے پار تواڈے سر ہے مہربانی کریا کرو ناراض بھی نہ ہوئو تے جڑے کچھ چار جی آ گئے ہو تساں تے نہیں جانا ہوئے گا آنکھوں چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے تو چڑھے شاباش شاباش سارے پڑھیا کرو میرے حضور دی نعت پڑھیا کرو وے تو چڑھے جوانی خیر دی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی اوے بہناں جڑیاں نے او دعاواں کردیاں نے اپنے ویراں واسطے ماواں جڑیاں نے اپنے پتراں واسطے دعا کر دیے بہن دعا کر دیے وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے ماشاءاللہ بولن دی جاچ ہے توانو اونج ذرا سست ہو جاندے ہو وے تو چڑھے جوانی خیر وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے یاد کر میرے آویرا او ویلا یاد کر جدو نالے لوریاں دیندی ساں نالے لوریاں دیندی ساں نالے پیار کردی ہوندی ساں میں تے خیال کیتا اے لوکاں نو آکھیا میں جدوں ہس پئی مینوں تواڈیاں غلاماں پوچھیا بی بی کیوں ہسنی ہے میں آکھیا محمد میرا ویر ہے میں تے اتنی راضی ہوئی ساں محمد میرا ویرے میں محمد دی بارگاہ دے اندر جانا ہے آپ بھی قیدن ہو گئیاں میرا قبیلہ بھی قیدن ہو گیا ہے او یاد کرو سونیا او ویلا توانو یاد نہیں جدوں میں گھر دے اندر چولہا چلا کے نالے لاڈ کرنا نالے پیار کرنا اپنے ویر محمد نو ویلا یاد نہیں جے جدوں بیبیاں اپنے اپنے ویر لے کے آئیاں میں بھی اب محمد پاک توانو لے کے چلی گئی وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی امام الانبیاء نے فرمایا او میرے غلامو جی مدینے دیا لاڑیا ساڑھے ماں باپ قربان حامیم دے کنڈل والیا فرمایا شیمہ میری بہنے فرمایا آزاد کر دیو قبیلہ فرمایا انجینی مالو متاع پیش کرو اچھا بولنا ہے اچھا پیچھے والے بھی بولو مالو متاع بھی پیش کرو جدوں پہنا ویران دے بوئے آ جاندیاں نے اوہ ویران دے دروازیوں خالی ٹر جان اے بڑی ماڑی گل ہوندی ہے مسلمان بھائیو اے تے اللہ دا مال ہوندا ہے خیال کریا کرنا اے مر جانیاں بڑے لاڈا کرن والیاں ہوندیاں نے اے بڑے پیار کرن والیاں ہوندیاں نے اوہ پہنا نال پیار کریا کر وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے
او غیرتی کہلا کچھ نہیں ہوندا وے تو چڑھے وے تو چڑھے جوانی جے تساں بولنا نہیں مینوں پورا ہفتہ کتاباں کھولن دی کیڑی لوڑ ہے جی مینوں تواڈے واسطے اتنی محنت کرن دی کیڑی ضرورت ہے یہ ویلا ہی ٹپانا ہے تے میرے نبی علیہ السلام نے فرمایا او غلاموں انج نہیں ہے میری بہن ہے او غلاموں جی کملی والیا فرمایا خالی نہیں جے ٹورنا مالو متا نال ٹورو جس ویلے قبیلے والیاں نے ویکھیا نشیماں بڑے بڑے ماواں دے لال ویکھے نے پر رحمتاں پرسان والا آ گیا رحمتاں پرسان اے رحمتاں برسان والا آ گیا سب نو سینے لا نہ منن واسطے دلیل کوئی نہیں مر جانا ہے ادھاراونا مٹی پہ جانی ہے گرامی قدر حضرات میں عرض کرنا پیا تیرا تے میرا نبی رحمت ہے